الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھو، صلاۃ و سلام۔ اینے درود پاک پڑھو، صلاۃ و سلام۔ سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی۔ یا جد الحسن والحسین، شاہ است حسین بادشاہ است حسین، شاہ۔ نہیں، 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 کوئی زبان چپ نہ رہوے۔ شاہ حسین لئی بیٹھے ہو، حسین لئی بیٹھے ہو، ذکر حسین تے بیٹھے ہو، پڑھ لو، شاہ است ہو۔ ہاں، است حسین، پشتوں سے میں اسیر ہوں، منگتا حسین۔ ورثے میں میں نے پایا ہے صدقہ حسین کا، اک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی، زمانہ حسین کا، دین است حسین، دین پناہ است حسین۔ اینے نہ پڑھو، اپنی مرضی ہے۔ دین۔ گل میری نہیں، گل تہاڈی نہیں، گل کسے مفتی، مفکر، محدث دی نہیں۔ ذکر امام حسین آ رہیا ہے، جگر گوشہ بتول دا آ رہیا ہے، نواسہ رسول دا آ رہیا ہے۔ نہ پڑھو، اپنی مرضی ہے۔ دین، دین پناہ۔ جیہڑیاں اج اسی تقریراں کر رہے ہاں، نمازاں پڑھ رہے ہاں، امام دی قربانی دا صدقہ۔ پڑھ لو، دین۔ دین پناہ، سر داد ندار۔ سر داد نداد، دست در دست یزید۔ تن دن دے درع سید، ہوئیاں سب دیاں خشک زباناں، فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جواناں۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میداناں۔ سر داد دست در دست یزید، حقا کہ بنا لا الہ۔ اور کجھ نہیں اس توں حسین تے آکھ سکدے ہو، حقا کہ بنا لا الہ۔ حسین شاہ بادشاہ۔ اللہ تھانوں سلامت رکھے، پڑھ لو شاہ۔ اس توں حسین دین، اس توں حسین دین پناہ، اس توں حسین، حسین۔ نہایت ہی واجب الاحترام دوستو، بزرگو، نوجوان ساتھیو، اللہ کریم جل شانہ دی حمد و ثنا توں بعد حضور امام الانبیاء، سید الانبیاء، آقا دی خدمت دے اندر ہدیہ درود و سلام تے نذرانہ پیش کرن توں بعد اج دی محفل پاک بسلسلہ سید الشہداء حضرت امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی یاد دے اندر رکھی گئی ہے۔ جتنے لوگ بیٹھے ہو، سب نوں پتہ ہے اج 10 محرم ہے۔ اج دے دن میرے تیرے امام نے اک عظیم قربانی پیش کیتی، جس دے اندر آپ نے اپنے بھائی، اپنے بیٹے، اپنے بھانجے، اپنے بھتیجے، سب دی جان دا نذرانہ پیش کرن توں بعد اپنی جان دا وی نذرانہ پیش کر دتا۔ کیوں کیتا؟ کہ میرے نانے دا دین سلامت رہے۔ اج اسی نمازاں پڑھ رہے ہاں، جو کر رہے ہاں، امام حسین دے قربانی دا صدقہ ہے۔ میرے اللہ کریم نے امام حسین نوں بڑی شان دے نال نوازیا۔ یاد رکھیو، جیہڑا کربلا سی، اک امتحان سی۔ میرے تیرے امام کربلا اندر اگر اشارہ کردے تے سارے کربلا اندر پانی پانی ہو جاندا۔ رب نے بڑی شان عطا فرمائی۔ میں دن جمعے ٹائم we واقعہ بیان کیتا کہ امام حسین بازار اندر کھیل رہے ہن کچھ بچیاں نال، تے میرے تیرے نبی نا اپنے حجرے اندر بیٹھ کے ویکھ رہے ہن، تے میرے تیرے نبی اٹھ کے گئے تے جا کے اک بچے دا نا منہ چومیا۔ میں اک واری بیان کرنا پھر۔ پیار کرن توں بعد صحابہ فرمایا، کملی والیا، سمجھ نہیں آئی، اوہ بچیاں دے اندر شہزادے وی کھیل رہے سن، تسی اس بچے نال پیار کیوں کیتا ہے؟ میرے تیرے نبی نے پیا فرمایا، صحابہ، میں حجرے اندر موجود ساں، میں ویکھ رہیا ساں، جتھوں امام حسین پیر اٹھاندا ہے نا، اتھوں ایہہ بچہ مٹی اٹھا کے تے اپنے منہ دے نال لگا رہیا۔ تے میں ایہدے نال پیار کیوں نہ کراں؟ ذرا غور کرو، جیہڑا مٹی اٹھا کے تے منہ نال لاندا ہے، سوہنا اوہدے نال پیار کردا ہے، اوہدے نال سوہنا پیار کردا ہے۔ تے جیہڑے اسی اج بہہ کے امام دا ذکر کر رہے ہاں، کیا کملی والا ساڈے نال نہیں پیار کردا؟ کافی دفعہ علماء کرام نے وی بیان کیتا کہ میرے تیرے نبی نے آسمان ول منہ کر کے کہیا کہ یا اللہ، ایہہ حسین مینوں بڑا پیارا ہے، جیہڑا ایہدے نال پیار کرے، توں وی اوہدے نال پیار کر۔ الحمدللہ، اسی سارے پیار کردے ہاں۔ دسو، کردے ہو؟ امام حسین، رب دے یار نے پیار کیتا، رب دے یار دے غلاماں نے پیار کیتا۔ اتھے تک جانوراں نے وی پیار کیتا۔ حضرت ام فضل رضی اللہ تعالیٰ عنہا، نبی پاک دی چاچی جان، آپ لیٹیاں نیں، آپ نوں خواب آیا، آپ نا ڈر کے اٹھیاں۔ میرے تیرے نبی دی بارگاہ چ کہیا، سوہنیا، مینوں اج نا اک بڑا ڈراؤنا خواب آیا اے۔ میرے تیرے نبی نے کہیا، چاچی جی دسو۔ کہیا، نہیں سوہنیا، اوہ ڈراؤنا خواب بڑا اے، میں نا۔ اچھا، کہیا، نہیں تسی دسو۔ کہیا، سوہنیا، میں ستی آں، تہاڈے بدن دا نا اک گوشت دا ٹکڑا، جسم دا ٹکڑا میری جھولی وچ گریا اے تے میں ڈر کے اٹھ گئی آں۔ میرے تیرے نبی مسکران لگ پئے۔ میرے تیرے کہیا، سوہنیا، اتنا خواب ڈراؤنا، تسی مسکرا رہے او۔ میرے تیرے نبی نے کہیا، چاچی جی، ایہہ گل ڈرن والی نہیں۔ اللہ فاطمہ نوں پتر دے گا، نام اوہدا حسین ہوئے گا، پر اوہ میرے جسم دا ٹکڑا ہوئے گا۔ ایویں تے میرے تیرے نبی نے فرمایا نا، حسین منی وأنا من الحسین، حسین میرے وچوں، میں حسین، حسین میرے وچوں۔ کہیا، چاچی جی، فاطمہ نوں رب پتر دے گا، ہوئے گا فاطمہ گھر، میری جھولی اندر کھیڈے گا۔ ذرا غور کرو، کون امام حسین؟ بچپن دے اندر گود ملی تے گود مصطفیٰ ملی، سواری ملی تے امام الانبیاء دی ملی، سواری ملی تے امام الانبیاء دی ملی۔ غور کرو کہ کون حسین جس نوں امام الانبیاء، جس دن فتح مکہ ہویا نا، تے حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ جس ٹائم تھلڑے بت توڑ لئے نا، اتلے بت توڑن دی واری آئی، تے میرے تیرے نبی نے فرمایا کہ علی، میرے موڈھیاں تے آ جاؤ، اتلے بت توڑو۔ کہ میرے تیرے نبی نے فرمایا، اتے دا کی نظارہ اے؟ کہیا، سوہنیا، عرش دے پاوے نوں ہتھ پا لے۔ عرش، ست آسماناں توں اوپر، تے جیہڑا حسین چھوٹیاں ہوندیاں میرے تیرے نبی دے کندھیاں اوپر کھیڈے، اس حسین دا کی مقام؟ آؤ میرے مسلمان بھائیو، کون امام حسین رضی اللہ تعالیٰ عنہ؟ رب نے پیار کیتا، رب دے یار نے پیار کیتا، اتھے تک جانوراں نے وی نہیں، اتھے تک جانوراں نے وی پیار کیتا۔ آؤ، میرے تیرے نبی تشریف فرما نیں، اک صحابی شکار کر کے آئے، نال اک ہرن دا چھوٹا جیہا بچہ اے، آ کے میرے تیرے نبی نوں پیش کیتا۔ پیش کرن توں بعد کہیا، سوہنیا، میں شکار کر کے آیا، تحفہ قبول کرو۔ کول امام حسن نیں، میرے تیرے نبی نے اوہ ہرن دا بچہ امام حسن نوں دے دتا۔ امام حسن اس ہرن دے بچے نال کھیڈدے کھیڈدے گھر چلے گئے۔ امام حسین کہندے نیں، بھائی ویر، مینوں، بھائی حسن، مینوں وی دیو۔ کہیا، نہ نہ، میں نہیں دینا۔ کہیا، امی جی ویکھو، ویر حسن مینوں اک کھیڈن واسطے بچہ نہیں دے رہیا، ویر حسن مینوں اک کھیڈن واسطے بچہ نہیں دے رہیا۔ سیدہ فاطمہ نے فرمایا، حسن، حسین چھوٹا ویر اے، ایہنوں وی ایہہ بچہ دے۔ کہیا، نہ نہ اماں جی، مینوں تے نانا جی نے دتا اے۔ ویر حسین وی نانا جی کول چلا جائے، جا کے بچہ لے لے۔ امام حسین دی چھوٹی عمر اے، شہزادے دی چھوٹی عمر اے۔ شہزادے چلدے چلدے نبی پاک کول چلے گئے کہ نانا جی، مینوں وی اوہ بچہ چاہیدا اے۔ کہ نانا جی، اوہ بچہ مینوں وی چاہیدا اے۔ کہ حسین اک سی، میں حسن نوں دے دتا۔ نانا جی، نہیں نہیں، مینوں نہیں پتا، اوہ مینوں بچہ چاہیدا اے۔ اوہ وقت آؤن والا سی کہ امام دے اکھاں دے اندر آنسو آندے، شہزادے دیاں اکھاں دے اندر آنسو آندے۔ موقع مدینے دیاں ویکھیا، مدینے دے بازار نیں، مدینے اندر اک ہرنی دوڑدی آ رہی، اوہدے ہتھ اندر اک چھوٹا جیہا بچہ اے۔ اوہ آ کے کہندی اے، سوہنیا، اوہ بچہ جیہڑا پہلے لے کے آئے، شکار ہو کے آئے، اوہ وی میرا سی، ایہہ بچہ وی میرا اے، ایہہ تسی حسین نوں دے دے۔ اوہ حسن نوں دے دتا جے، ایہہ حسین نوں دے دتا جے۔ پر سوہنیا، حسین دیاں اکھاں دے اندر آنسو نہ، حسین دیاں اکھاں دے اندر آنسو نہ آن، بلکہ میرا عقیدہ اور ایمان تے یاد اے، اس ہرنی سانوں ایہہ دس گئی اے، عظمت آل نبی بھول نہ جانا لوگو، عظمت آل۔ نہیں، گونج پے جا۔ میں اگے وی گل کیتی اے، حسین نہیں او، ذکر حسین اندر بیٹھے ہو، نہ بولو، اپنی مرضی اے۔ عظمت بھول نہ جانا، عظمت آل نبی بھول نہ لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ آنا۔ عظمت آل نبی بھول نہ۔ بلکہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے امام حسین، شہزادے حسین نوں اٹھایا ہویا اے، اٹھا کے کھیڈ رہے نیں۔ شہزادے دے ننھے ننھے قدم حضرت عمر فاروق دی داڑھی دے نال لگ رہے۔ کجھ دیر گزری، مولا علی المرتضیٰ آ گئے۔ آپ کہندے نیں، حسین تھلے اتر، تینوں نہیں پتہ تیرے ننھے ننھے پیر سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نال لگ رہے نیں۔ کہ حضرت ابھی حسین نہیں بولے، اجے حسین نہیں بولے، فاروق اعظم بول کے کہندے نیں، علی، علی نہ کرو، ایہہ ننھے ننھے قدم تے میں امام الانبیاء دی داڑھی نوں لگدے وی ویکھے۔ تے میں ننھے ننھے قدم امام الانبیاء دی داڑھی نوں لگدے ویکھے۔ عمر دی کی اوقات اے، عمر دی کی حیثیت اے؟ تے فیر حضرت عمر فاروق وی سانوں ای دس گئے عظمت آ۔ بھول نہ جانا عظمت آل نبی، بھول نہ جانا لوگو، دیکھنا غیر کی باتوں میں نہ۔ ایمان تازہ کرن واسطے اک واقعہ سنا دیاں، تسی بڑی وار سنیا، میں وی بڑی وار بیان کیتا اے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ مال غنیمت ونڈ رہے نیں۔ اک آیا 10 دتے، دوجا آیا 10 دتے۔ شہزادے حسین، اس وقت شہزادے حسین آئے، آپ نے 20 دتے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق دے بیٹے، کہندے نیں، بابا جی، مینوں سمجھ نہیں آئی، پوری دنیا دے اندر تہاڈے عدل دی مثال دتی جاندی اے، ساریاں نوں 10 10، حسین نوں 20 کیوں؟ کہ عبداللہ، اج سوال کیتا اے، اج توں بعد نہ کریں۔ عبداللہ، کیا تیرا ویر حسین دے ویر ورگا؟ عبداللہ، کیا تیری بھین حسین دی بھین ورگی اے؟ عبداللہ، کیا تیرا نانا حسین دے نانے ورگا اے؟ عبداللہ، کیا تیری ماں حسین دی ماں ورگی اے؟ عبداللہ، کیا تیرا باپ حسین دے باپ ورگا؟ کیا تیرا باپ حسین دے باپ ورگا اے؟ تے عمر فاروق نے کی دسیا؟ عظمت آ۔ میرا دل کردا اے اک واری میرے نال مل کے پڑھ لو، عظمت آ۔ بھول نہ جانا عظمت آ، بھول نہ، بھول نہ، نہ جانا، بھول نہ، بھول نہ جانا عظمت آل نبی، بھول نہ جانا۔ بلکہ شہزادے دی چھوٹی جیہی عمر اے، میرے تیرے نبی لیٹے ہوئے نیں، شہزادے پٹاں اُتے پیر رکھے ہوئے۔ میرے تیرے نبی کہندے نیں، شہزادے اگے نوں آؤ، شہزادے اگے نوں آؤ، شہزادے اگے نوں آؤ۔ صحابی بیان کردے نیں، او وقت آیا جس ٹائم شہزادے دے ننھے ننھے قدم میرے تیرے نبی دی چھاتی تے لگے۔ جس ٹائم اس چھاتی تے لگے، کیہڑی چھاتی؟ جنوں رب کہندا اے، ألم نشرح لك صدرك، حاکم آہدا کوئی کھیڈدا تخت تے تاج اُتے، کوئی بیٹھ کے زینے تے کھیڈدا اے اوئے، کوئی کھیڈدا چڑھ کے بلندیاں تے، کوئی یار سفینے تے کھیڈدا اے، کوئی کھیڈدا تر کے دریا تے، کوئی یار خزینے تے کھیڈدا اے۔ اکو حاکم لال فاطمہ دا، جیہڑا نبی دے سینے تے کھیڈ۔ اکو اوہ حاکم لال فاطمہ دا جیہڑا نبی دے سینے تے کھیڈدا ہے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے۔ جیہڑا کچھ سنایا گیا اس دے اندر کوئی غلطی ہو گئی، اللہ تعالیٰ معاف فرمائے۔ وما علینا الا البلاغ۔